اک بندہ حضرت موسیٰ علیہ السلام دی خدمت وچ حاضر ہویا تے عرض کیتی، یا حضرت، مینوں جانوراں دی زبان دا علم سکھا دیو کہ مینوں پتہ لگ جاوے ایہہ آپس وچ کی بولدے نیں۔ حضرت موسیٰ نے فرمایا، ایہہ خدا دے راز نیں، ایہناں نوں جان کے تینوں نقصان ہووے گا۔ پر اوہ بندہ نہ منیا۔ آپ نے دعا کیتی جیہڑی قبول ہو گئی۔ آپ نے فرمایا، جا، تینوں جانوراں دی بولی سمجھ آ جاوے گی۔ اوہ بندہ خوشی خوشی گھر آیا تاں سنیا کہ اوہدا کتا مرغے نوں کہہ رہیا سی، یار، توں خوش قسمت ایں، تینوں دانہ دنکا ٹائم نال مل جاندا اے، پر مینوں کئی دناں توں پیٹ بھر کے روٹی نہیں ملی۔ مرغا کہن لگا، توں فکر نہ کر، کل مالک دی گاں مر جاوے گی، توں جی بھر کے گوشت کھاویں۔ مالک نے ایہہ سنیا تاں اوہنے اپنی گاں قصائی نوں ویچ دتی تے خوش ہو گیا کہ جانوراں دی بولی سمجھن دا فائدہ ہویا اے۔ اگلے دن کتے نے مرغ نوں آکھیا، یار، مالک نے تاں گاں ہی ویچ دتی، میں فیر بھکھا رہ گیا۔ مرغا کہن لگا، کل مالک دا گھوڑا مر جاوے گا، فیر رج کے بوٹیاں کھاویں۔ مالک نے ایہہ سنیا تاں فوراً اپنا گھوڑا ویچ دتا۔ کتے نے مرغے نوں آکھیا، توں ایویں تسلیاں دینا ایں، میں فیر بھکھا رہ گیا۔ مرغے نے جواب دتا، فکر نہ کر، کل ساڈا مالک مر جاوے گا، ایہدی موت تے کھانے پکن گے، رج کے کھا لویں۔ ایہہ گل سن کے مالک دے ہوش اڈ گئے۔ دوڑ کے حضرت موسیٰ علیہ السلام کول گیا۔ حضرت موسیٰ نے فرمایا، توں گاں تے گھوڑا ویچ کے دوسریاں نوں دھوکا دتا۔ جے توں کسے اک نوں مرن دیندا تاں تیری جان دا صدقہ نکل جاندا۔ ہن کجھ نہیں ہو سکدا۔ اگلے دن اوہ بندہ مر گیا۔ طرح طرح دے کھانے پکے تے کتے نے رج کے کھادے۔ اس حکایت توں مولانا روم دسنا چاہندے نیں کہ خدا دے کماں وچ دخل نہیں دینا چاہیدا۔ جے ویڈیو چنگی لگی ہووے تاں چینل نوں سبسکرائب کر لو، ایہدے تے تہاڈا کوئی خرچہ نہیں ہوندا۔